بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم وقال اللہ عز وجل فی موضع آخر قل هل ننبئكم بالأخسرين أعمالا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم۔ بعد از حمد و ثنا، تعریفات، تسبیحات، مقدس مطہر کلمات اس اللہ رب العالمین دی ذات واسطے جو ساری کائنات دا خالق و مالک، داتا و دستگیر، فعال لما یرید اور علی کل شیء قدیر ہے۔ ان گنت لا تعداد ہدیہ درود و سلام سید الاولین والآخرین، شفیع المذنبین، رحمت للعالمین، میرے اور تہاڈے دلاں دی بہار آقا نامدار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ مطہرہ واسطے احباب گرامی، گزشتہ خطبہ جمعۃ المبارک دے اندر نیکی دا ذوق اور نیکوکار بندیاں دا مقام اور نیکی دی تڑپ اور لگن رکھنے والے لوگاں دے واقعات تساں حباب نے سماعت فرمائے۔ دعا کرو مولا کریم اللہ نیکی کمان دی اور او دی حفاظت کرن دی توفیق نصیب فرمائے۔ اج دے خطبہ جمعہ دے اندر نیکی دی حفاظت، اعمال دی حفاظت دے حوالے نال گزارشات ہون گیاں۔ مولا کریم ساڈے اعمال نو اپنی بارگاہ دے اندر مقبول فرمائے اور اپنی حسنات دی حفاظت کرن دی توفیق عنایت فرمائے۔ انسان دنیا دے اندر اپنے جسم و جان اور اپنے ساز و سامان دی بڑی حفاظت کردا ہے۔ اپنے درہم و دینار
اور مال و دولت دی حفاظت واسطے مختلف ذرائع اختیار کردہ ہے۔ جسم و جان دی حفاظت واسطے مضبوط بلڈنگاں اور محل تیار کیتے جاندے نے، اور اپنی دولت دی حفاظت واسطے بڑے ہی مضبوط رستے اختیار کیتے جاندے نے۔ اپنے سونا چاندی، مال منال اور قیمتی سامان دی حفاظت واسطے اے انسان بڑی لگن دے نال اے دی بہتری دی کوشش و کاوش کردہ ہے۔ احباب گرامی، جویں اے دنیاوی ساز و سامان دی حفاظت دی ہر وقت فکر رہندی ہے، جویں اے دنیا دے مال و منال دی حفاظت دی ہر لمحہ فکر اور خیال رہندا ہے، ایویں بندہ مومن نو اپنا او قیمتی سرمایہ، او قیمتی خزانہ، او ہمیشہ رہنے والا توشہ آخرت والباقیات الصالحات، او دی بھی حفاظت کرنی چاہیے، او دی بھی پہرے داری کرنی چاہیے۔ چونکہ سورۃ الکہف دے اندر 15واں پارہ ہے، ارشاد باری تعالی المال والبنون زینت الحیات الدنیا، فرمایا تہاڈا مال اور تہاڈی اولاد اے دنیا دا ساز و سامان ہے، والباقیات الصالحات باقی رہن والے او دے نیک اعمال نے، اعمال صالحہ نے، اور او دیاں کمائیاں ہوئیاں نیکیاں نے۔ اور جیڑی چیز نو فنائے او دی حفاظت واسطے بڑیاں محنتاں اور کوششاں نے، جیڑی چیز عارضی ہے او دی دوڑ دھوپ واسطے ہر صبح ہر شام بڑا ہی خیال ہے، لیکن جیڑی چیز دائمی اور ابدی ہے والباقیات الصالحات، او انسان دے نیک اعمال جڑے او دے کول ہمیشہ دا ذریعہ نجات اور توشہ آخرت، او دی حفاظت دی بھی اس قدر اہمیت اور او دا بھی احساس و خیال اور جواب دہی دا بندہ مومن نو احساس ہونا چاہیے۔ نیکی کرن والیاں دا مقام اور نیکوکار بندیاں دا اجر اے تساں سماعت فرما چکے ہو، تو آئیے جتھے اللہ نے نیکی دا اجر دسیا ہے، نیکی دا صلات مقام دسیا ہے، اوتھے اللہ نے ایک بڑا اہم مسئلہ بیان فرمایا۔ اللہ رب العزت فرماندے نے کائنات دے لوگو
نیکیاں کر کے آمال بجا لا کے کتے تکبر دی زد دے اندر نہ آیا جے. ساڈے دربار دے اندر بڑے بڑے ایسے لوگ بھی آئے، بڑے بڑے اعمال لے کے آئے، لیکن انہاں دے اعمال اکارت کر دیتے گئے اور انہاں نو اجر تو محروم کر دیتا گیا. اعمال بھی بجا لائے لیکن اجر تو بھی محروم کر دیتے گئے. دعا کرو اللہ جیڑا بھی نیک عمل اللہ دی توفیق نال ہو جائے، مولا او دی حفاظت دی قدم قدم تے توفیق عطا فرمائے. اے بڑا اہم مسئلہ ہے. اللہ سبحانہ وتعالی نے قرآن پاک دے اندر متعدد مقامات تے عملہ دی حفاظت اور نیکی تے پہراداری اور ایدی قبولیت دا تذکرہ فرمایا. اور ایک گل یاد رکھے آجے، چاہے بڑے تو بڑا نیک عمل کر لیا جائے، بہت بڑا اجر و ثواب حاصل کر لیا جائے، لوگاں دیاں نظراں دے اندر اے متقیو پرہیزگار گردانے آ جائے، لوگاں دے سامنے الحاج لکھ دیتا جائے، لوگاں دیاں نظراں دے اندر ولی کامل لکھ دیتا جائے، لوگاں دیاں نظراں دے اندر اے اللہ دا مقرب گردانے آ جائے، اس دے باوجود نیکی دی حفاظت اور قبولیت دی دعا اے ازحاد ضروری ہے. ویکھیا جے قرآن ایک نبی دا بہت بلند ترین عمل بیان کر رہے نے، اور او عمل اللہ دے حکم دے مطابق جدوں پورا فرما لیا، اور اے نبی دعا کی کر رہے نے. اللہ رب العالمین نے فرمایا وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ. اللہ دے گھر بیت اللہ دی تعمیر دا سلسلہ مکمل کرن تو بعد اللہ دا خلیل بھی دعا کر رہے آئے، اللہ اے نیکی کمائی تے تو ہی توفیق دیتی ہے، اللہ اے نیک عمل تیرے حکم دے نال تیری توفیق تے مرضی دے نال ہی ہویا ہے. اللہ اکبر. اللہ اے کعبۃ اللہ دی تعمیر تو بعد اے دیاں بنیاداں مضبوط کرن تو بعد اللہ دے حکم دی پابندی تو بعد حضرت ابراہیم علیہ السلام دعا کر رہے نے ربنا تقبل منا. اے اللہ اے دے اندر میری بڑائی کوئی نہیں، میرا کمال کوئی نہیں، اللہ اے تیری ہی توفیقاں نے. اللہ اے عمل تو اپنی بارگاہ دے اندر قبول فرما، اپنی بارگاہ دے اندر اس عمل نو پسندیدہ فرما، میرے واسطے تے میری اولاد واسطے ذریعہ نجات تے صدقہ جاریہ بنا. میرے بھائی پتہ کی چلیا اللہ رب العالمین دے انبیاء بھی نیک عمل کرن تو بعد او دی قبولیت دی دعا کر رہے نے. ایک اور قرآن دا مقام سننا
اللہ رب العالمین نے ایک بہت بڑی ولیہ دی دعا دا تذکرہ فرمایا ہے. عابدہ تے زاہدہ اللہ دی مقرب ترین بندی ہے. اللہ فرماندے نے وَإِذْ قَالَتِ امْرَأَتُ عِمْرَانَ رَبِّ إِنِّي نَذَرْتُ لَكَ مَا فِي بَطْنِي مُحَرَّرًا فَتَقَبَّلْ مِنِّي إِنَّكَ سمیع الدعاء. حضرت مریم علیہ السلام دی ماں نے نظر منی ہے اللہ تو جو بھی اولاد عطا کریں میں تیرے راستے دے اندر آزاد کر دیاں گی. اللہ اپنی اولاد نو تیرے دین واسطے قربان کر دیاں گی. اے نیک نیت کرن تو بعد قبولیت دی دعا کر رہیاں نے. میرے بھائی نیک عمل کرن تو بعد اللہ دے کولوں قبولیت دی دعا کریا کر. برائی تو بچن تو بعد اللہ دی شکر گزاری کریا کر. میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد سارے پڑھو صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اے کلمات اللہ دے خزانیاں چوں خاص خزانہ لا حول ولا قوت الا باللہ. چل دیاں پھر دیاں اٹھ دیاں بیٹھ دیاں اے کلمات پڑھیا کرو. لا حول ولا قوت الا باللہ. اللہ نیکی دی توفیق دین والا بھی تو ہے اور برائی تو بچان والا بھی. بولو برائی تو بچان والا بھی. اللہ دی ذات دی ہی کرم نوازی ہے. اے تے حضرت یوسف علیہ السلام بھی میرے بھائی ایسے ہی گل دا تذکرہ کر رہے نے. وَمَا أُبَرِّئُ نَفْسِي إِنَّ النَّفْسَ لَأَمَّارَةٌ بِالسُّوءِ إِلَّا مَا رَحِمَ رَبِّي. حضرت یوسف علیہ السلام فرماندے نے اے برائی تو بچنا عورتاں دے اے جناب مکر تے عورتاں دیاں چالاں تو بچنا اے گناہ تو بچنا میرا کمال نہیں اے تے میرے اللہ دا ہی کرم ہے. او جدے تے نظر رحمت فرمائے انہوں برائی تو بچا لیندہ ہے تقوی دی دولت عطا کر دیندہ ہے. اور آپ علیہ السلام اے دعا کثرت دے نال پڑھیا کر دے سی. اللہم انی اسالکا علما نافعا وعملا متقبلا ورزقا طیبا ولسانا ذاکرا وقلبا خاشعا وشفاء من کل داء. ادا ترجمہ کیے اللہ میں تیرے تو ایسے علم دا سوال کرنا جیڑا علم فائدہ دین والا ہوئے نفع مند علم علم نافع کتاب و سنت دا علم وحی الہی دا علم. اے اللہ علم نافع عطا فرما اور ایسے عمل دی توفیق عطا فرما جیڑا عمل تیرے ہاں قبول ہو جائے. اس عمل دی توفیق دے جیڑا تیرے ہاں قبولیت دا درجہ رکھنے والا ہوئے. وَلِسَانًا ذَاکِرًا اللہ زبان دیتی ہے ذکر کرنے والی بنا دے. دل دیتا ہے اے دل نو شکر کرنے والا بنا دے. اور اللہ زندگی دیتی ہے عافیت والی بنا دے. اے دعا آپ علیہ السلام صحابہ کرام نو سکھایا کر دے سی. تو آئیے میرے بھائی ہر نیک عمل دی حفاظت تے قبولیت دی دعا اے دوویں مسئلے بڑے اہم نے. آئیے اللہ رب العالمین دے قرآن دی آیات سننا. اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو. اللہ رب العالمین نے فرمایا یا ایوہ الذین آمنوا
اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ اللہ فرماندے نے اے ایمان والو اللہ دی اطاعت کرو، او دے رسول دی اطاعت کرو۔ اللہ دی اطاعت بھی ضروری ہے، او دے رسول دی بھی اطاعت ضروری ہے۔ اللہ اکبر۔ اللہ جن نے میرے نبی دی اطاعت کی تھی گویا کہ انہیں اللہ دا حکم منیا ہے۔ میرے پاک نبی دی اطاعت اللہ دی اطاعت ہے، میرے پاک نبی دا حکم مننا اللہ دا حکم مننا ہے، کیونکہ میرے نبی جدوں بھی بول دینے اللہ دے حکم دے نال بول دینے، اللہ دی مرضی دے نال بول دینے۔ سونا لب اپنے جدوں کھولدا سی، سونا لب اپنے جدوں کھولدا سی، او تے رحمتاں موتی رولدا سی، او دے لباں تے رب دا قرآن آیا، او دے لباں تے پاک کلام آیا، کائنات دا سوہنا امام آیا۔ میرے نبی کریم علیہ السلام دی اطاعت اللہ دی فرما برداری ہے، اللہ دے حکم دی تعمیل ہے۔ اللہ فرماندے نے ایمان والو اللہ دی اطاعت کرو، او دے رسول دی اطاعت کرو، اور اگلی گل فرمایا وَلَا تُبْتِلُوا أَعْمَالَكُمْ۔ اوے ایمان والو اللہ دی اطاعت کرنے والو، اطیعوا اللہ واطیعوا الرسول دا نعرہ لگانے والو، اطیعوا اللہ واطیعوا الرسول تے عمل کرنے والو، وَلَا تُبْتِلُوا أَعْمَالَكُمْ۔ اپنے عملہ نو ضائع نہ کرے آجے، اپنے عملہ دی حفاظت کیجئے، اپنے عملہ نو ضائع ہون تو بچا لیجئے۔ پتہ کی چلے آپ کہ ایمان والے دے اور مومنین دے عمل بھی ضائع ہو جاندے نے۔ دعا کرو اللہ سانو اپنے عمال دی حفاظت دی توفیق نصیب فرمائے۔ اللہ رب العالمین نے قرآن دیاں آیات دے اندر اے بار بار حکم فرمایا ہے، اے سننا سورہ بقرہ ہے۔ اللہ فرماتے نے حافظو علی الصلاوات، حافظو علی الصلاوات والصلاة الوسطی وقوموا للہ قانتین۔ اللہ فرماتے نے ایمان والو اپنی عبادتاں دی حفاظت کرو، اپنی نمازاں دی حفاظت کرو، اپنے عملہ دی حفاظت کرو، اور خصوصاً درمیانی نماز مفسرین نے لکھے آئے اے دے تو مراد نماز عصر، اے دی حفاظت کرو، اپنی نیکیاں دی حفاظت کرو، اور اللہ دے سامنے فرما بردار ہو کے کھڑے ہو جاؤ۔ اللہ دے سامنے ریاکار بن کے نہیں، اللہ دے سامنے لوگاں دے اندر تہجد گزار کہلوان واسطے نہیں، لوگاں دے سامنے جناب متقی و پرہیزگار کہلوان واسطے نہیں، بلکہ فرما بردار بن کے اللہ دے مطیع و تابعدار بن کے کھڑے ہو جاؤ۔ میرے نبی کریم علیہ السلام دا فرمانے گرامی فرمایا جن نے عصر دی نماز ضائع کر دیتی، من تارکت صلاة متعمدا فقد کفر۔ عصر دی نماز دے بارے میرے آقا علیہ السلام نے فرمایا من تارک صلاة اسرا فقد حبط عملہ۔ فرمایا جنہیں عصر دی نماز ضائع کر دیتی او دے عمال ضائع ہو گئے، او دے عمال اقارت کر دیتے گئے۔ پتہ کی چلے آپ کئی عبادت گزار بھی اپنے عمال تو تہیے دامن ہو جان گے۔ نبی علیہ السلام نے کدے کسے دشمن لے بھی بد دعا کی تھی؟ آپ رحمت للعالمین نے بخاری شریف دے اندر لکھے آئے میرے پاک نبی علیہ السلام دی نا عصر دی نماز ایک
کوئی نماز میرے نبی کریم علیہ السلام دی اے جنگ دے موقع تے آپ بر وقت نہ ادا کر سکے، نماز دے اندر تاخیر ہو گئی، عصر دی نماز دا ویلا ہے تے سورج دی ٹکیا غروب ہوندی نظر آ رہی ہے، نماز دے اندر تاخیر ہو گئی۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی پاک علیہ السلام نے بد دعا فرمائی، مالا اللہ بیوتہم وقبورہم نارا، اللہ انہ دشمنہ دے، انہ اللہ کافران دے کرانو بھی، اللہ انہ دیاں قبرانو بھی اللہ آگ دنال پر دے کہ جنہ دی وجہ تو تیرا نبی اور رسول بر وقت تیرے سامنے حاضری نہیں دے سکے۔ میرے بھائی سنو قرآن، اللہ رب العالمین نے فرمایا حافظو علی الصلاوات والصلاة الوسطی وقوموا للہ قانتین۔ اللہ فرماتے ہیں عبادتاں دی حفاظت کرو، نماز عصر دی حفاظت کرو، فرما بردار بن کے اللہ لئی کھڑے ہو جاؤ، دل دے اندر عبادت دا ذوق پیدا کر لو۔ اللہ اکبر، اللہ اے بڑا اہم مسئلہ ہے۔ آئیے سننا سورۃ المؤمنون، اللہ رب العالمین نے مومنہ دی صفت بیان فرمائی۔ مومن کون ہے؟ اللہ فرماتے ہیں والذین ہم علی صلواتہم یحافظون۔ فرمایا مومن او مومنے جیڑا نام دا مومنے نعرہ مومن دا لگاندا ہے او مومن نہیں۔ آؤ میں دساں قرآن کی کہندا ہے، اللہ فرماتے نے مومن او مومنے جیڑا اپنے عملہ دی حفاظت کردا ہے، والذین ہم علی صلواتہم یحافظون، اپنی نمازاں دی، اپنے روزیاں دی، اپنے اعمال صالحہ دی حفاظت کرنے والا، اپنے نیک اعمال تے پہرہ داری کرنے والا۔ اللہ فرماتے نے انہاں لئی اجر کیے، انہاں لئی بشارت کیے۔ اللہ فرماتے نے والذین ہم علی صلواتہم یحافظون، عملہ دی حفاظت کرنے والے، اپنے اعمال تے جناب اللہ دے سامنے شکر گزاری تے قبولیت دی دعا اور اعمال دی حفاظت کرنے والے۔ فرمایا اولئک هم الوارثون۔ اللہ فرماتے نے میں انہاں نو وارث بنا دیتا ہے۔ اللہ جی تو کادا وارث بنایا ہے؟ اے قرآن کہندا ہے جڑے نیک اعمال دی حفاظت کرنے والے انہاں نو اسی وارث بنا دیتا ہے۔ الذین یرثون الفردوس، الذین یرثون الفردوس ہم فیہا خالدون۔ فرمایا انہاں نو میں وارث بنا دیتا ہے۔ اے دنیا دے عارضی مال و متاع دا نہیں، اے دنیا دے عارضی ساز و سامان دا نہیں، اے دنیا دی عارضی قیمتی چیزاں دا نہیں، بلکہ میں وارث بنایا ہے، ہمیشہ واسطے بنایا ہے۔ ہاں جنت دے محلات دا وارث بنایا ہے، جنت دیاں باغ بہاراں ہمیشہ الاٹ کر دیتیاں نے، اور انہاں نو جنت بھی جنت الفردوس عطا کرن دا اللہ نے وعدہ فرمایا ہے۔ اس واسطے میرے بھائی آئیے اپنے اعمال دی حفاظت کیجئے۔ جنہ میرے بھائی نیکی دا عمل اہمیت دا حامل ہے، اس تو زیادہ دی حفاظت کرنا اہمیت دا حامل ہے۔ انج کہہ دیو میرے بھائی، انج سمجھ لو نیکی کرن تو زیادہ او دی حفاظت کرنا بہت ہی
ہی زیادہ ضروری ہے، کیونکہ قرآن کہندا ہے اے سورہ غاشیہ تسی ہر جمعہ دی نماز دے اندر تلاوت سن دے ہو، اللہ فرماندے نے قیامت دا دن ہوئے گا، لوگ پہاڑاں دے برابر بڑے بڑے اعمال کر کے آن گے، انہاں دیاں بڑیاں بڑیاں نیکیاں ہون گیاں، اے جبین تے محراب بھی چمک دے دمک دے دہرائی دیندے ہون گے، اور لوگ انہاں دیاں نیکیاں دے تذکار اپنیاں محفلاں تے مجلساں دے اندر کر دے ہون گے۔ اللہ فرماندے نے قیامت دا دن ہوئے گا، عاملۃ ناصبہ، اللہ فرماندے نے اے اعمال کر کر کے ناصبہ اس اونٹ نو کہندے نے یا اس اونٹنی نو کہا جاندا ہے جیڑی جناب ریگستانہ دے کھٹن سفر دے اندر اپنی کمر تے بوجھ اٹھا کے چل دیاں تھکن دا شکار ہو جاندی ہے۔ اللہ فرماندے نے ایویں اے نیک اعمال کر کر کے تھک چکے ہون گے، اے سمجھن گے کہ اسی تے جنت دی جناب والا پہلی فہرست دے اندر اور جنت دے اعلیٰ مقام تے ہوواں گے، لیکن اللہ فرماندے نے انہاں دا حشر کی ہوئے گا، عاملۃ ناصبہ تصلی نارا حامیہ، فرمایا اے اعمال پہاڑاں دے برابر لے کے آن والے، اے اعمال کما کما کے تھک چکے ہون گے، لیکن انہاں نو جہنم دے رائے چلا دیتا جائے گا، انہاں نو جہنم دی دہکتی ہوئی آگ دے اندر سٹ دیتا جائے گا۔ اس واسطے میرے بھائی نیک عمل دی حفاظت کریا کر۔ آؤ تو انو ایک حدیث سناواں، میرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے، آپ علیہ السلام نے صحابہ تو سوال کیتا، مسئلہ صحابہ نو سمجھانا چاہیا، آپ فرماندے نے صحیح البخاری دی روایتیں، آپ فرماندے نے صحابہ اتدرون من المفلس، اوے میرے صحابہ جان دے ہو مفلس بندہ کون ہے؟ صحابہ دے وچوں کچھ میرے پاک نبی دے پاک با صحابہ کہن لگے جی یا نبی اللہ صلی اللہ علیہ وسلم، جن دے کول درہم و دینار نہ ہوئے، جن دے کول دنیا دا ساز و سامان نہ ہوئے، جنے کول اے دنیا دیاں ضرورتاں پوریاں کرن واسطے ان دے کول دنیا دے اندر وسعت نہ ہوئے، انہوں اسی مفلس کہنے آم، اس غریب بڑے بندے نو، اس کنگال تے محتاج آدمی نو ایتھے مفلس کیا جاندہ ہے۔ میرے پیارے نبی کریم علیہ السلام نے فرمایا اوے میرے صحابہ اے بندہ مفلس نہیں جیڑا مالی حالت مسکین تے محتاج ہے، اے مفلس نہیں، اے جناب دنیا دے اندر انو مفلس نہیں کہیں دے، بلکہ مفلس بندہ کون ہے؟ آپ علیہ السلام نے فرمایا جیڑا حشر دے دن اللہ دے دربار دے اندر آئے گا، نمازاں بھی لے کے آئے گا، روزے بھی پابندی کر کے آئے گا، حجاں زکاتاں دی ادائیگی کر کے آئے گا، اور بڑے بڑے جناب نیک اعمال بجا لا کے آئے گا۔ میرے پیارے نبی کریم علیہ السلام نے فرمایا اللہ دی عدالت دے اندر پہاڑاں دے برابر نیک اعمال لے کے آئے گا، لیکن اے دے اعمال اللہ دے ہاں قبول نہیں ہوں گے۔ اللہم لا تجعلنا منہم، میرے نبی کریم علیہ السلام نے فرمایا اے دی وجہ کیے انہیں دنیا دے اندر ظلمیہ سے کمائے، اللہ دا حق تے دیندہ رہا، اے اللہ دیاں عبادتاں تے کردہ رہا، راتی تہجداں بھی پڑھدا سی، دنے اے نماز دی پابندی تے ذکر اللہ دی جناب اے ادائیگی بھی کردہ رہا، حج تے زکات
زکاتاں دی روزیاں دی بھی پابندی کردا رہیا وَيَاتِي قَدْ شَتَمَ هَذَا کسے تے انہیں گالی گلوچ کر کے اپنے عمل ضائع کر لے کسے تے بہتان تے جھوٹیاں تہمتاں لگا کے اپنے عمل ضائع کر لے اور یتیمہ دمال کھا کے کمزوراں نو دھکے دے کے نجائز لوکاں دا خون بہا کے حقوق اللہ دی پامالی کر کے انہیں اپنے عمال ضائع کر لے اج لوگ اللہ دی عدالت دے اندر آئے نے اور ایتھے میرے بائی سفارشاں چل دیاں نے رشوتاں چل دیاں نے بڑے بڑے وڈیریاں دے تعلق چل دے نے لیکن اللہ فرمان دے نے یوم لا ینفع مال ولا بنون اتھے دولتاں نہیں کم آن گیاں سفارشاں نہیں کم آن گیاں اتھے میرے بھائی اللہ دے ہام اے جناب انصاف دا ترازو قائم ہوئے گا اج آگئے جڑے مظلوم سن اور کسے تے ظلم نہ کریا کر کسے تے میرے بھائی مجبوری دا نجائز فائدہ نہ اٹھایا کر اللہ اکبر اللہ اج مظلوم اللہ دی عدالت دے اندر آئے اللہ سی دنیا دے اندر انہاں دے بارے اپنی جناب رائے دنیا دے اولو الامر دے سامنے دنیا دے قاضیاں دے سامنے رکھی لیکن اے جابر سلطان دے آگے اپنی دولت دی بناتے اپنے بڑے ہون دی وجہ تو اللہ اے ساڑے تے جابر و ظالم اے ساڑے تے مسلط رہے آج اللہ دی عدالت دے اندر انہاں جڑے مظلومین نے انہاں نو انصاف دلوایا جائے گا اللہ اکبر اللہ اے جڑا جناب مفلس آدمی نیکیاں دے پہاڑ لے کے آنے والا نیکیاں دے بڑے بڑے خزانے لے کے آنے والا آج مظلومہ تو پیا معافی منگ دائے مظلومہ دے پیا ترلے مار دائے اللہ اکبر اللہ پر اوتھے دی چیخوں پکار اوتھے دا شرمندہ و نادم ہونا کوئی کم نہیں آئے گا اللہ جی تسی انصاف کرنے والے ہو انصاف کیویں ہوئے گا اللہ فرماندے نے میرے فرشتے ہو جیڑیاں ایدیاں نمازاں نے ایدیاں عبادتاں نے اے دے نام عمال چوں اٹھا کے تے مظلومہ دے اندر انہاں نو درج کر دیتا جائے ایندیاں نیکیاں مظلومہ دے اندر تقسیم کر دیتیاں گئیاں نے جنہ تے ظلم کر دا رہا جنہ دے حق مار دا رہا آج مظلومہ دے اندر نیکیاں تقسیم کر دیتیاں نے اے جناب اپنے دامن تو خالی ہو جائے گا اے دیاں نیکیاں ساریاں ہی انہاں مظلومہ دے اندر تقسیم کر دیتیاں گئیاں آجے لوگ باقی نے کوئی کہندہ ہے اللہ انہیں اللہ میرے تے نجائز انہیں تہمت تے بہتان لگایا انہیں اللہ نجائز خون کیتا اے لوگ اللہ دی عدالت دے اندر اپنے اپنے شکوے کرنگے اللہ فرماندے نے فرشتے ہو اے نیکیاں دے پہاڑ لے کے آنے والا نیکیاں دے بڑے بڑے اعمال لے کے آنے والا اپنی نیکیاں تے کھو بیٹھا ہے ان انج کرو اے جڑے لوگ اللہ دے سامنے اے جناب دا شکوہ پہ کر رہے نے انہاں مظلومہ دیاں اللہ رب العالمین آہاں اور انہاں دیاں فریاداں سنے گا اور اللہ رب العالمین انہاں دے گناہ جڑے مظلوم سن جڑے مجبور سن جڑے دنیا دے اندر ستائے گئے اونا دیاں ایک گناہاں اور اونا دیاں خطاواں اور اونا دیاں جڑیاں غلطیاں دے انبار ہونگے نا اس مفلس بندے دے کمتیاں تے اٹھا کے اس بندے نو جہنم دے رائے چلا دیتا جائے گا آواز ہون دیئے عاملۃ ناصبہ تصلیٰ نارا
نارن حامیہ، بڑے بڑے نیکیاں دے پہاڑ لے کے آنے والے جڑے جناب اٹھے اپنے عمال تو محروم کر دیتے جان گے۔ اس واسطے میرے بھائی نیکی تے پیرا دیا کر، نیکی دی حفاظت کریا کر۔ ادھر ویکھنا میرے بھائی، اپنے جسم دی حفاظت واسطے عمدہ لباس تے عمدہ میرے بھائی پوشاکاں دا اہتمام کیتا جاندا ہے۔ اپنی عزت و آبرو اور اپنے جسم دی حفاظت واسطے، اولاد دی حفاظت واسطے مکان تے بلڈنگاں تیار کیتیاں جاندیاں نے، اپنے مال و دولت تے پیسے دی حفاظت واسطے مضبوط سلسلے تے اکاؤنٹاں دا اجرا کیتا جاندا ہے۔ اللہ اکبر اللہ۔ اوے میرے بھائی جی میں دنیا دے قیمتی خزانیاں دی حفاظت کرنا ہے، اپنی نیکیاں دی بھی حفاظت کریا کر۔ تیرے کندیاں تے بیٹھے نے دو بندے خدا، تیرے کندیاں تے بیٹھے نے دو فرشتے خدا، نوٹ کر دینے تیری ایک ایک ادا، تے سوچ سمجھ کے بندیا اے ڈائری لکھا جیڑی حشر نو رب نے دینی ہے دکھا۔ ایتھے میرے بھائی انصاف دا ترازو قائم ہونا ہے۔ اس واسطے میرے بھائی اپنے عمال دی حفاظت تے توجہ تے پہرے داری کریا کر۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں انہاں لوکاں نو جاننا کہ او ایسے لوگ ہونگے بڑے بڑے نیکوکار ہونگے اور عبادت گزار ہونگے۔ نوجوانوں گل دھیان نال سنن والی ہے۔ آپ علیہ السلام نے فرمایا اے بڑے اعمال کرنے والے بظاہر بڑیاں نیکیاں کرنے والے ہونگے، اے او لوگ جڑے نمازاں دے بھی پابند نے، روزے دی بھی حفاظت کرنے والے، بڑے نیک اعمال کرنے والے، لوکاں دے اندر ایک اچھا مقام رکھنے والے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا انہاں دیاں نیکیاں انج اڑا دیتیاں جان گیاں جی میں تیز طوفان اے جناب بازار دندر انہاں ذرات نو اڑا کے لے جاندہ ہے۔ اللہ دے نبی جی وجہ کیے آپ علیہ السلام نے فرمایا اے جلوت دندر لوکاں دے سامنے تے بڑے عبادت گزار سن، اے جناب محفل دندر تے بڑے اللہ اللہ کرنے والے سی، لوکاں دے اندر عبادت گزار کہلوان دے سی، لیکن جدوں خلوت دے اندر تنہائی دے اندر ہندے اللہ دیاں حداں توڑ دیا کر دے سی۔ اے خلوت دے اندر بیٹھ کے اللہ دیاں حداں توڑ دینے والے نوجواناں آج تو خلوت دے اندر بیٹھنا پسند کرنا ہے، موبائل تے حیا سوز ویڈیوز تے اینا جناب بہودہ تصویران پیا ویکھنا ہے، تنہائی دے اندر بہ کے اللہ دی قسم اے جناب بدکاریوں بے حیائی دے فحش رستے اختیار کیتے جاندے نے۔ میرے نبی کریم علیہ السلام نے فرمایا اے او لوگ نے جنہ دی جلوت تے محفل خلوت اینا دا جناب لوگاں دے اندر ہونا تے اچھا ہوئے گا، پر اینا دی تنہائی پاک نہیں ہوئے گی، خلوت اینا دی چنگی نہیں ہوئے گی۔ ایک کلیاں بہ کے اللہ دی حداں توڑ دین والے اللہ فرماندے نے میرے نبی کریم علیہ السلام دا فرمانے گرامی فَجَعَلْنَاهُ هَبَاءً مَنْثُورًا، انہاں دے عمال نو ضائع کر دیتا جائے گا، اکارت کر دیتا جائے گا۔ اس واسطے میرے بھائی اپنے عملہ دی حفاظت تے توجہ دیا کر۔ ادھر ویکھیا جے قرآن میرے نبی کریم علیہ السلام دا فرمانے گرامی اس بات دی ترجمانی کر رہا ہے۔ اللہ فرماتے نے ایمان والو اللہ دی اطاعت کرو، او دے رسول دی اطاعت کرو اور اپنے عملہ نو ضائع نہ کرو، اپنے عملہ دی حفاظت کرو۔ کیڑے کیڑے لوگ نے جنہ دے عمل ضائع ہوندے نے
جیڑا بندہ ریاکاری کردا ہے لوکاں نو دکھان واسطے جناب صدقہ کردا ہے لوکاں نو دکھان واسطے لمبیاں نمازاں پڑھدا ہے اور لوکاں نو دکھان واسطے صدقات کردا ہے دسترخوان سجاندا ہے اور جدے عمل چ ریاکاری آ جائے او عمل اللہ دے ہاں قبول ہوندا قیامت دے دن نا بڑے بڑے لوگ آن گے ایک اللہ دے راستے دے اندر شہید ہونے والا آئے گا ایک او بندہ آئے گا کہ جن نے جناب بڑیاں سخافتاں کیتیاں اور ایک او آئے گا جن نے بڑا ہی اللہ دے دین دا پیغام لوکاں نو سنایا اے سمجھن گے کہ اسی تے بلند رتبیاں تے فائز ہوواں گے اللہ فرماندے نے اے شہید ہونے والا سخاوت کرنے والا میرا علم پھیلان والا اللہ فرماندے نے جاؤ ہون جنہ لئی تسی عمال کر دے رہے جنہ لئی تسی اے چنگے کم کر دے رہے تسی اونا تو ہی اجر لے لو اسی تے اجر اونا نو دینا ہے جنہ نے ساڑھے لئی عمل کیتا ہے اس واسطے میرے بھائی علیم بذات الصدور اللہ ہے رب کدے بھی اوتھے نہیں رحم کردا جتھے نیتاں دے وچ کھوٹ ہووے رب کدے بھی اوتھے نہیں رحم کردا جتھے نیتاں دے وچ کھوٹ ہووے اوتھوں برکتاں رب اٹھا لیندا جتھے وچ براواں انجوٹ ہووے چگا خیر دے نال کدی وسیا نہیں جتھے وسدا نت دا سوٹ ہووے اس واز وچ ذرا نہیں اثر ہوندا گل گل دے نال جتھے چوٹ ہووے میرے بھائی جے عملاں دی حفاظت چاہنا ہے ریاکاری تو اپنا دامن بچا لے ریاکار بندے دے عمل اللہ دے ہاں اکارت کر دیتے جان گے جے عملہ دی حفاظت چاہنا ہے رزق حلال کھایا کر رزق حلال کمایا کر میرے نبی کریم علیہ السلام نے فرمایا دور دراز تو ایک آدمی اللہ دے گھر دی زیارت لئی آندا ہے مقدس مقام تے آکے انج سمجھ لو اللہ دے در بیت اللہ دے اندر جا کے ہاتھ اٹھاندا ہے دعا کردا ہے آندا ہے یا ربی اے میرے اللہ میریاں مشکلہ ٹال دے اللہ میریاں مراداں پوریاں فرما اللہ میریاں ضرورتاں پوریاں فرما آواز ہوندی ہے اوے بندیا تیرا عمل کیویں قبول ہوئے مشربہ حرام ملبسہ حرام ومطعمہ حرام اوے تیرا پینا تیرا پہننا تیرا کھانا رزق حلال نہیں تو جنیاں مرضی ٹکرا مار لین جتھے مرضی کھڑے ہو کے اللہ نو پکار لین تیرا رزق حلال نہیں تیری دعا بھی قبول نہیں تیرے عمل بھی قبول نہیں اس واسطے میرے بھائی جے چاہنا ہے کہ عمال اللہ دے ہاں قبول ہو جان حقوق العباد دا خیال رکھیا کر ریاکاری دے جراثیم تو اپنا دامن بچایا کر اور رزق حلال کمایا کر حرام دے لقمے تو اپنا دامن بچایا کر اور آئیے میرے بھائی جے چاہنا ہے عمل قبول ہو جان تے عقیدہ توحید والا بنایا کر شرک تو اپنا دامن بچایا کر ادھر ویکھیا جے قرآن اللہ فرماندے نے جے کوئی چاہتا ہے کہ اللہ دی ملاقات ہو جائے اللہ دی زیارت ہو جائے او نیک عمل کرے تے نیکی دی قبولیت دی شرط کیے فمن کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادت ربہ احدا اللہ فرماندے نے جڑا چاہتا ہے کہ او دے عمل قبول ہو جان اللہ دی ملاقات ہو جائے او نیک عمل کرے تے نیک عمل دی قبولیت چاہتا ہے تے شرک تو بچے کیوں جی مشرک بندے دے عمال اللہ دے ہاں قبول ہوندے
بولو قبول ہو سکتے؟ مشرک بندہ جے کعبۃ اللہ دی زیارت واسطے بھی چلا جائے، مشرک بندہ اللہ دے دربار دے اندر سجدہ ریز بھی ہو جائے، او دی عبادت قبول نہیں جے ہوندی۔ اے پڑھو قرآن سورۃ الانعام 8واں سپارہ ہے، اللہ رب العالمین نے ایتھے اپنے 18 نبیوں دا ذکر فرمایا۔ اللہ رب العالمین اپنے نبیوں دا نام لے کے فرماندے نے، اوے میرے نبیوں، اللہ کریم نے فرمایا کائنات دے اندر تانوں بڑیاں عالی شاناں تے نبوتاں عطا کیتیاں نے۔ اللہ فرماندے نے ولو اشرکوا لحبط عنہم ما کانوا یعملون۔ اللہ فرماتے نے میرے نبی حالانکہ توحید دے پیغامبر نے، توحید دے دائی نے، اللہ فرماتے نے کائنات والو اگر میرے نبی بھی میرے نال شرک کرن تے میں انہاں دے عمل بھی ضائع کر دیاں۔ اے قرآن کی کہندا ہے، اللہ رب العالمین نے فرمایا اے میرے محبوب نبی لا ان اشرکتا لا یحبطن عملک ولا تکونن من الخاسرین۔ اللہ فرماتے ہیں اے میرے نبی جی تہاڈی محبت سب تو زیادہ ہے، تہاڈا چرچا سب تو زیادہ ہے، لیکن اللہ نے مسئلہ توحید سمجھایا، اللہ نے شرک دی مذمت تے نفی فرمائی۔ اللہ فرماتے نے تسی عام لوکاں دی پہ گل کر دیو لا ان اشرکتا، اے میرے نبی جی اگر تسی بھی میرے نال شرک کرو گے تہاڈے بھی اعمال ضائع کر دیاں گا۔ اس واسطے میرے بھائی اعمال دی قبولیت واسطے شرکیہ اعمال تو بچیا کرو۔ اور ایک اور حدیث سناواں، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اعمال دی قبولیت تو چاندے ہو جویں حقوق العباد دی میرے بھائی پمالی کرن والے دے عمل ضائع ہو جان گے، جویں ریاکاری کرن والے دے عمل ضائع ہو جان گے، شرک کرن والے دے اعمال ضائع ہو جان گے، ایویں جیڑا بندہ دین دے اندر نویں شے جڑی کتاب و سنت موجود نہیں انہوں دین سمجھ کے اپناندا ہے، ان دے اعمال بھی اللہ دے ہاں قبول ہو سکدے، ان دے اعمال بھی اللہ دے ہاں قبول نہیں ہو سکدے۔ اس واسطے اگر چاہندے ہو کہ عملہ دی قبولیت ہو جائے اطیع اللہ و اطیع الرسول دی تصویر بن جاؤ کہ نبی دی اطاعت ہے اطاعت رب دی، نبی دی اطاعت ہے اطاعت رب دی، نبی دی اطاعت ہے اطاعت رب دی، نبی دی اطاعت چ نجات لب دی۔ اور جن نے اے قرآن دا اصول منیا راضی اللہ پاک او دے نال ہوے گا۔ دعا کرو اللہ سانو اپنے اعمال دی حفاظت دی توفیق عطا فرمائے۔ اس واسطے میرے بھائی جویں دنیاوی مال و متا دی حفاظت کر دیو ایویں اپنی نیکیاں دی بھی حفاظت کرو۔ اللہ میرا تہاڈا خاتمہ ایمان تے فرمائے، اعمال ایسے بجا لان دی توفیق دے کہ جڑے اللہ دیاں قبول ہو جان۔